بسم اللہ الرحمن الرحیم اذان تو اب بھی ہوتی ہے مسجد کے ایوانوں میں، جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے۔ اوروں کی کہانی یاد رہی، اوروں کی کہانی یاد رہی، خود اپنا افسانہ بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ دل ایسا لگایا دنیا میں، دل ایسا لگایا جینے میں، کہ مرنے کو مسلمان بھول گئے۔ ہمیں آپس میں تو لڑنا یاد رہا، ہمیں آپس میں تو لڑنا یاد رہا، کفر کو مٹانا بھول گئے۔ مختصر تعریف کے لیے آپ کے سامنے تشریف لاتے ہیں نفیس الرحمان عثمانی صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم يزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أكبره تكبيرا۔ ونشهد أن سيدنا ومولانا محمدا الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا۔ اللهم صل على محمد كما تحب وترضى۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم، والله غفور رحيم۔ آمنت بالله صدق الله العظيم۔ سونے شان کمال نے تیریاں زلفاں دے، سونے شان کمال نے تیریاں زلفاں دے، کہ
کدی حسن جمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے میں جد بھی قرآن دے ورکے کھولدا ہاں میں جد بھی قرآن دے ورکے کھولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے پھر کہہ دیو جڑے جڑے جاگ دیو تے کہہ دیو اے سائڈ والے تھوڑے تھوڑے ستے نے کہو سبحان اللہ ایک بار سونے شان کمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے میں جد بھی قرآن دے ورکے کھولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ ہوا تعالی دی بابرکت ذات واسع خاص انگنت لا تعداد درود و سلام آقا نامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگن دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون عزیز دوستو بھائیو بزرگو اور قابل احترام عزت لائق پردہ نشین اسلامی روحانی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے اس گئے گزرے دور دے اندر اسانو اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے قرآن و حدیث دی گفتگو سنن سنان دی توفیق عطا فرمائے میرے تو قبل مولانا اسماعیل سلفی صاحب اور حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دا خطاب سماعت فرما چکے ہو اور میرے تو بعد انشاءاللہ عزیز استاد محترم حضرت مولانا شاعر اسلام مولانا منظور احمد صاحب اور انہاں تے علاوہ حضرت مولانا ابو بکر معاویہ صاحب اور قاری قرآن فاضل نوجوان واضح خوشلحان میری جان تہاڈی جان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب دا انشاءاللہ تفصیلی بیان ہوئے گا سارے ساتھی کیوں بھی سن کے جاؤ نا انشاءاللہ کیڑا ابو بکر صاحب دا کہ پورا ہی سارا جلسہ سن کے جاؤ گے اللہ پاک تہاڈا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے میرے ذمے جڑے مینوں ٹائم دیتا ہے نا تقریباً 20 تو 25 منٹ میں انشاءاللہ کوشش کراں گا کہ پہلے ہی اپنی بات نو ختم کراں تاکہ کوئی ساتھی ناراض نہ ہو جاوے اللہ تعالیٰ سانو سبھاں نو آپس اندر صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے جنہاں ساتھیاں نے آج دا پروگرام رکھیا جناب حکیم خالد محمود تبسم صاحب اور سلیم بٹو صاحب دیگر جماعتی احباب جنہاں نے پورے پنڈ نے اور اس مسجد انتظامیہ اللہ رب العالمین ان سبنا دے کاروبار مال و جان برکت عطا فرمائے اور میرا ویر حضرت مولانا ابو بکر پٹوی صاحب بھی تشریف لے کے آئے اللہ پاک اس میرے ویر دانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ رب العالمین نے اپنی پیاری کتاب قرآن مجید نے اعلان کردیا ہویا فرمایا کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ تعالیٰ فرماندے نے کہ جڑا بندہ چاہتا ہے کائنات دا رب میرا یار بن جائے کائنات دا رب میرا سجن بن جائے اس بندے نو چاہیے کہ میرے محبوب پیغمبر نال پیار کر لوے آسمان تے بیٹھ کے میں کائنات دا مولا تواڈے نال پیار کراں گا سوال پیدا ہوندا ہے کائنات یا ربا 534 گابے دے جناب نوجوان اے بزرگ بابے میں تھو سوال کر دے نے اسی محبوب پیغمبر نال پیار کیتا ہے اللہ تعالیٰ نے ساڈے نال پیار کر لیا سانو اضافے اندر سانو منافع اندر کی ملے گا آپ بندہ کوئی سودا کرے نا تے
تے منافع واسطے کردا ہے سانو منافع اندر کی ملے گا اللہ تعالیٰ فرماتے ہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تہاڈی زندگی دے تمام گناہاں نو رب کائنات فرماتے ہیں میں معاف فرما دیاں گا آؤ ذرا توجہ کر دیاں جانا غور کر دیاں جانا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت اور پیار کیویں کرنا ہے دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ تعالیٰ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ تعالیٰ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نانا سونے آؤ نبی پاک علیہ السلام دا نامی نامی اس میں گرامی آوے ذوق نال شوق نال محبت نال خلوص نال چاہت نال پیغمبر کائنات دے درود پڑھیا کر سونے آؤ اگر نبی پاک دے درود پڑھیں گا کائنات دا مولا تیرے 10 گناہ معاف فرما دیں گے اگر نبی پاک دے درود پڑھیں گا کائنات دا مولا تیرے 10 درجات بلند کر دیں گے اگر نبی پاک دے درود پڑھیں گا کائنات دا مولا تیریاں ٹینشن نہ دور کر دیں گے اگر نبی پاک دے درود پڑھیں گا کائنات دا مولا خواب دے اندر دیدار مصطفیٰ فرمان گے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا کائنات دا مولا اس بندے نو میرے ہتھوں دے کوثر نصیب فرمان گے جیڑا بندہ نبی پاک دے درود پڑھدا ہوئے گا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کنجوس ہے بندہ بخیل ہے بندہ نبی پاک دا جڑا بندہ نام سن کے میرے آقا کائنات تے درود نہیں پڑھدا تو تے میں کنجوس نہیں بلنا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑا بندہ درود پڑھے گا کائنات دا مولا جنت عطا کرن گے اللہ تعالی جنت عطا کر کے جنت دا داخلہ نصیب کرن گے جنت دے داخلے تو بعد اللہ تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا گوانڈ نصیب کرن گے جنت بھی ملے تے جنت دے اندر آقا دا گوانڈ بھی ملے کادے نہ درود پڑھنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ فرماندے نے کہ جڑا بندہ چاہندا ہے کائنات دا رب میرے نال پیار کرے اس بندے نو چاہیدا وے کہ نبی پاک دے نال پیار کر لوے میں کائنات دا رب اس بندے نال پیار کراں گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال کیویں دا پیار کرنا ہے 534 دی عباسیہ ارد گرد آنے والے مہمان نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ توجہ کرنا غور کرنا حضرت صدیق اکبر کون صدیق ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ پروانہ صدیق ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن میرے پیغمبر بیت اللہ دے اندر آئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعلان کر دیتا اکھے یقولوا لا الہ الا اللہ لوگو اللہ تعالی دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے اللہ تعالی دے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے اللہ تعالیٰ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں ہے اللہ تعالیٰ دے علاوہ کوئی تیاں دینے والا نہیں ہے اللہ تعالیٰ دے علاوہ کوئی پتر دینے والا نہیں ہے اللہ تعالیٰ دے علاوہ کوئی روزی دینے والا نہیں ہے اللہ تعالیٰ دے علاوہ کوئی جناب نفع نقصان دا مالک نہیں ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے جناب نبی پاک نے اتنا اعلان کیتا ہے مکے والے آئے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پکڑیا میرے پیغمبر نو نبی پاک نو مارنا شروع کر دیتا میرے پیغمبر تے ظلم کرنا شروع کر دیتا اتنا ماریا میرے پیغمبر نے اتنا ماریا ایک دوڑنے والا دوڑیا چلدیاں چلدیاں حضرت صدیق اکبر دے دروازے تے گیا آکھے صدیق تو اپنے گھر دے اندر اپنے کام کاج دے اندر مشغول ہے جا کر کے ویتے سینا تیرے یار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مکے والے مار دے پے نے مکے والے ظلم کر دے نے تے زیادتیاں کر دے نے یارو میں تین کر کے کہا کرنا وا کوئی یار ہووے تے یاراں دے دکھڑے برداشت نہیں کریا کر دے یار ہووے تے یاراں دے دکھ برداشت نہیں کریا کر دے حضرت صدیق اکبر چل پے نے دوڑ دیاں جلدی نہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب آئے نے حضرت صدیق نے لوگوں نو پیچھے کیتا ان کر کے نبی پاک دے اوپر لیٹ گئے اوپر میرے پیغمبر دے
نبی پاک دے اوپر لمے پی گئے نے حضرت صدیق فرماندے نے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تواڈے کولوں کتے کوٹھیاں دا مطالبہ تے نہیں کیتا میرے پیغمبر نے تواڈے کولوں جائیداداں دا مطالبہ تے نہیں کیتا میرے پیغمبر نے تواڈے کولوں روپیے پیسے دا مطالبہ تے نہیں کیتا میرا پیغمبر ایک رب کائنات والے بلند ہے نہ مارو مکے والےو میرے پیغمبر نو نہ مارو نہ ظلم کرو میرے پیغمبر تے ظلم نہ کرو انہاں کیا کہ درو آ گیا محمد دا وڈا امیتی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو چھڈیا ان حضرت صدیق اکبر نو پکڑ لیا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اتنا زیادہ ماریا حضرت صدیق بے ہوش ہو کر کے زمین تے گر گئے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دیوانے پروانے حضرت صدیق اکبر نو اٹھایا تے گھر دے اندر لے کر کے چلے گئے نے ماں اپنے بیٹے دی سراں دی سیر تے کھڑی ہوئی ہے باپ اپنے پتر دے پیراں دی سیر تے کھڑا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میرے پیغمبر دے دیوانے پروانے حضرت صدیق دے یار بیلی چار چفیرے کھڑے ہوئے نے کوئی ہاتھ پہ عمل دے تے کوئی پیر پہ عمل دے ماں دی صدیق بیٹا ہوش کر دودھ پی لے تیری طبیعت ٹھیک ہو جاوے حضرت صدیق اکبر نو ہوش نہ آئیاں حضرت صدیق نو ہوش آئی ہے ماں جلدی نال صدقے جاواں باری جاواں بیٹا حضرت صدیق اکبر فرماندے نے نی امی دس دے صحیح نہ میرے نبی پاک محمد دا کی حال ہے سبحان اللہ سبحان اللہ پیار ہووے تے انج دا ہووے محبت ہووے تے انج دی ہووے حضرت صدیق فرماندے نے نی امی دس تے صحیح نہ میرے محبوب پیغمبر محمد دا کی حال ہے یاراں تے بیلیاں نے آکھیا یارو چلیے تے اجے بھی محمد محمد پیا کر دے او اینو چھوڑ کر کے چلے جانے آ انہاں نے حضرت صدیق نو چھوڑ دیتا خدا دی قسم دی کو رات دا ٹائم ہے حضرت صدیق نے نہ کچھ کھایا ہے نہ کچھ پیا ہے حضرت صدیق دی ماں چلدیاں چلدیاں اپنے بیٹے دے کول آئی ہے 534 دیا باسیا ارد گرد آنے والے مہمان پتہ ہے نا ماواں نو اپنے پتراں نال بڑا پیار ہوندا ہے ماواں نو اپنے پتراں نال بڑی محبتاں ہوندیاں نے ماں چلدیاں چلدیاں آئی ہے آکھے صدیق بیٹا دودھ پی لے آکھے ماں اتنی دیر کچھ کھاواں گا نہیں اتنی دیر کچھ پیواں گا نہیں جتنی دیر امام کائنات دا چہرہ نہ تک لواں ماں دی صدیق بیٹا دس مینوں کی آکھنا چاہنا ہے آکھے نی ماں دس تے صحیح میرے نال پیار کرنی ہے یا کوئی نہ کر دیا آکھے صدیق بیٹا وہ کیڑی ماں ہے جڑی اپنے پتر نہ پیار نہ کر دی ہووے وہ کیڑی ماں ہے جڑی اپنے پتر نہ محبت نہ کر دی ہووے آکھے نی ماں ادھی رات دے ٹائم مینوں نبی پاک دے کول لے کر کے چلی جانا ہے حضرت صدیق اکبر نے اپنی امی جان دے موڈے تے ہاتھ رکھیا سارے نال چلدیاں میرے محبوب پیغمبر دار ارقم دے اندر موجود نے حضرت صدیق اکبر چلدے جا رہے نے میرے پیغمبر نو پتا چلا میرا یار ابو بکر پہ آمد ہے میرے پیغمبر مصطفیٰ نو پتا چلیا میرا دیوانہ پروانہ حضرت ابو بکر آ رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جلدی نال اپنا بستر چھوڑ دیتا میرے پیغمبر نے اپنی چار پہ چھوڑ دیتی ہے میرے پیغمبر زخمات دے نال چور نے میرے پیغمبر دا یار بھی زخمات دے نال چور ہے اور نوجوان مسلمان ہے خدا دی قسم میرے پیغمبر نے زخم کھاتے تے تیری میری خاطر ہے میرے پیغمبر دا یار ابو بکر زخمی ہویا تے تیری میری خاطر ہے میرے پیغمبر دے دندان مبارک شہید ہوئے صرف تیری میری خاطر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں صرف تیری میری خاطر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ظلم ہوئے تیری میری خاطر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین نے قربانیاں دتیاں 534 والے خدا دی قسم مینوں کہندے ہو حضرت حسین نے قربانیاں دتیاں تیری میری خاطر ہے معصوم جی ننھی دی جان نے علی اصغر نے قربانی دتی تے تیری میری خاطر دتی ہے خدا دی قسم وے تے صحیح نہ اج تو تے میں اس پیغمبر دا کہنا نہیں مننے اج تو تے میں اس پیغمبر دا جناب گل نہیں مندے پے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا بستر چھوڑ دیتا میرے پیغمبر چلدیاں حضرت صدیق دے کول آئے نے میرے پیغمبر نے حضرت صدیق نو سینے دے نال لگایا آقا فرماندے نے ابو بکر دس صحیح نہ کتے کوئی دکھ تے نہیں آیا کتے کوئی بھوک تے نہیں آئی ہے حضرت صدیق فرماندے نے محبوب سونے دکھ بھی بڑے آئے نے آقا بھوک بھی بڑی آئی ہے آقا پیاس بھی بڑی آئی ہے آقا فرماندے نے صدیق کوئی دکھڑا بیان تے کرنا ہے میں تیرا کوئی دکھڑا سننا چاہنا ہے حضرت صدیق فرماندے نے محبوب سونیا جے میرا دکھ سننا سی پھر سینے نال نہیں سی لانا ہے اور میں تواڈے سینے نال لگ گیا میں صدیق دی دکھ بھی ختم ہو گئی تے بھوک بھی ختم
فرمایا محبوب سونیا تواڈے سینے نال سینہ لگیا ہے، صدیق دا دکھ بھی ختم ہو گیا تے بھوک بھی ختم ہو گئی تے اسے واسطے میں تے کہ حضرت صدیق آندے ہون گے دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی دل آگاں دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی سونا اے ہو جیا داگے بچوں لب دئی نہیں جی سونے نبی دے سونے نبی دے زبان ساڈے واسطے قرآن سونے نبی دے زبان ساڈے واسطے قرآن جی کسے اور دا جی کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں جی دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں جی کہے آپ خدا جبریل تو جا کہے آپ خدا جبریل تو جا جا کے سونے نو جا کے مدنی نو جا کے مکی نو جا کے آقا نو جا کے سونے نو لیا فلک سجدئی نہیں جی دل نبی دے پیار کولو رجدئی نہیں جی سونا اے ہو جیا جاگی بچوں لبدئی نہیں اے صدیقیا رگیا مدنی دے نال اے صدیقیا رگیا مدنی دے نال ہوئے ڈنگ مارے کالا ڈنگ مارے کالا نا گیڈی چکدئی نہیں جی دل نبی دے پیار کولو رجدئی نہیں جی سونا اے ہو جیا جاگے بچوں لبدئی نہیں ساڈے نبی ورگا کوئی ہے نبی بھائی ساڈے پیر ورگا کوئی پیر ہے اور لیاؤ تے صحیح چلیو ایویں دعوے کردے پھر دیو ساڈا رہنما ساڈا رہبر شریعت ساڈا فلاں ٹمکانا اور جاؤ رب کعبہ دی قسم دنیا دے سارے پیر میں اپنے پیر دی پیراں دی خاک تو قربان کرنا کوئی پیر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مقابلہ نہیں کر سکتا لا نبی آبادی میرے پیغمبر تو بعد کوئی نہیں آئے گا وہ میرے پیغمبر جیسا رب کائنات نے اپنے پورے خزانے وچ ہی بنایا نہیں زمین والے کہندے نے کوئی کہندا ہوئے گا ساڈا پیر بڑا سونا ہے بیٹیاں کہنگیاں ساڈا ابو بڑا سونا ہے کوئی کچھ کہے گا کوئی کچھ کہے گا آسمان تو بعد آندھی چلے ہو بس کرو میں اپنے محبوب دی گل کرنا میرے محبوب پیغمبر جیسا میں رب کائنات نے پوری روح زمین تے نہیں بنایا وہ میرے پیغمبر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جیسا زمین تے آندا ہی کیویں جدوں رب نے بنایا ہی دسو میرے رب نے بنایا ہی نہیں اس پیر دا ذکر کر رہے ہیں جس پیر علیہ الصلوۃ والسلام دی زبان اللہ میرے پیغمبر دے ہاتھ اللہ میرے پیغمبر دے پیر اللہ میرے پیغمبر دیاں اکھاں اللہ میرے پیغمبر دیاں زلفاں اللہ میرے پیغمبر دا نک اللہ میرے پیغمبر دا چلنا اللہ میرے پیغمبر دا پھرنا اللہ پیغمبر دا بیٹھنا اللہ او میرے نبی دا اٹھنا اللہ او میرے نبی دا لیٹنا اللہ او میرے پیغمبر دی نماز اللہ میرے پیغمبر دا روزہ اللہ میرے پیغمبر دا حج
حج اللہ، میرے پیغمبر دا عمرہ اللہ، اوہ میرے پیغمبر دی زکات اللہ، میرے پیغمبر دے بیٹے اللہ، میرے پیغمبر دا ابو بکر اللہ، عمر اللہ، عثمان اللہ، علی اللہ، طلحہ اللہ، زبیر اللہ، او میرے پیغمبر دا سعد اللہ، او منو کہن جو چوٹی والے ہو میرے پیغمبر دے تمام صحابہ اللہ، رب کعبہ دی قسمیں کیڑا بندہ میرے پیغمبر دے صحابہ دے بارے زبان کھولے گا او دی زبان گتی جو نکال دیتی جائے گی، لیکن پیغمبر دے صحابہ دی گستاخی گوارا نہیں کر سکتے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکرہ خیر محبت مصطفیٰ و نوان بہت زیادہ وسیع ہے، انشاءاللہ پھر کتے موقع ملیا میں ضرور انشاءاللہ بیان کرانگا، بلکہ اے چوتھی سالانہ ہے تے پنجویں سالانہ کانفرنس تے میں تکے نال صاحب تو پہلا ٹائم لے کے انشاءاللہ کھول کے اپنے ٹائم دے نال بیان کرانگا، آج جلو ادھار بھی اگلے ٹائم تے انشاءاللہ کٹاں، کیوں بھی ٹھیک ہے؟ نبی پاک علیہ السلام دا یار حضرت ابو بکر دی گال ہو رہی، سن لو چند جملے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال حضرت ابو بکر نے انج پیار کیتا، انج محبت کیتی، کائنات دے رب نو میرے محبوب پیغمبر دے نال حضرت ابو بکر دا چھوڑا چنگا نہ لگیا، حضرت ابو بکر دی جدائی چنگی نہ لگی، آؤ میں انج کر کے کہا کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال اللہ تعالیٰ نے ایویں ملا دیتا، میرے پیغمبر دی عمر 63 سال، حضرت ابو بکر دی عمر 63 سال، میرے محبوب پیغمبر علیہ السلام آمینہ دلال علیہ السلام نو دنیا تے جان دے قبل 14 دن پہلے بخار چڑھیا، حضرت صدیق اکبر نو دنیا تے جان تو پہلے 14 دن بخار چڑھیا، میرے محبوب پیغمبر علیہ السلام نے آخری نماز مغرب پڑھائی، حضرت ابو بکر صدیق نے آخری نماز مغرب پڑھائی، میرے محبوب پیغمبر علیہ السلام نے آمینہ دلال علیہ السلام میرے پیغمبر دا نواسے حسین نو شہید کر دیتا گیا، حضرت ابو بکر دے نواسے عبداللہ نو شہید کر دیتا گیا، میرے محبوب پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ میرے پیغمبر دی بیٹی دے ظلم ہوئے، حضرت صدیق اکبر دی بیٹی تے ظلم ہوئے، میرے پیغمبر دی بیٹی نے چکی پیسی، حضرت صدیق دی بیٹی نے چکی پیسی، او منو کہن دو میرے محبوب پیغمبر علیہ السلام آمینہ تلال علیہ السلام اگر میرے پیغمبر مکے اندر صدیق مکے اندر او میرے پیغمبر مدینے اندر صدیق مدینے اندر آمینہ دے لال حنین اندر صدیق حنین اندر او میرے پیغمبر اگر خندق اندر صدیق خندق اندر میرے محبوب پیغمبر پہاڑ دی چوٹی تے صدیق بھی پہاڑ دی چوٹی تے آمینہ دے لال علیہ السلام اگر میرے پیغمبر نماز دی حالت اندر صدیق نماز اندر میرے پیغمبر روزے دی حالت اندر صدیق روزے دی حالت اندر میرے پیغمبر علیہ السلام غارِ ثور دے اندر صدیق غارِ ثور دے اندر آمینہ تے لال علیہ السلام نے آخری ویلے میرے پیغمبر نے مسواک پسند کیتی، میرے پیغمبر آخری ویلے حجرہ عائشہ صدیقہ دے اندر صدیق آخری ویلے حجرہ عائشہ صدیقہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے گود اماں عائشہ دیگے سر میرے پیغمبر دا آخری ویلے گود اماں عائشہ دیگے سر ابو بکر صدیق دا میرے محبوب پیغمبر علیہ السلام نے آخری ویلے مسواک اماں عائشہ دے ویر دے کولو لئی، حضرت ابو بکر صدیق نے آخری ویلے مسواک اپنے بیٹے یعنی اماں عائشہ دے ویر دے کولو لئی، آخری ویلے میرے پیغمبر نو مسواک امی عائشہ نے چبا کے دیتی، ہائے ہائے مینوں کہم دیو میرے محبوب پیغمبر دے یار صدیق اکبر نو آخری ویلے مسواک اماں عائشہ نے چبا کے دیتی، میرے محبوب پیغمبر علیہ السلام دے آخری الفاظ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی، حضرت صدیق دے آخری الفاظ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی، میرے محبوب پیغمبر علیہ السلام میرے پیغمبر حجرہ عائشہ صدیق اندر لیتے نے، حضرت صدیق بھی حجرہ عائشہ صدیق اندر لیتے نے، مینوں کہم دیو میرے محبوب پیغمبر علیہ السلام کل قیامت کا دن ہوئے گا، میرے پیغمبر اٹھن گے نال حضرت صدیق بھی اٹھن گے، میرے محبوب پیغمبر علیہ السلام عہدے کوثر تے کھون گے، میرے محبوب پیغمبر دا یار ابو بکر بھی عہدے کوثر تے ہوئے گا، اور میرے پیغمبر عہدے کوثر پھڑن گے، میرے آقا فرمان گے ابو بکر پوری زندگی میں محمد دا ساتھ نہیں چھڈیا، اج میں محمد تیرا ساتھ بھی
نہیں چھٹاں گا. میرے محبوب پیغمبر فرمان کے اوے ابو بکر پوری زندگی اندر تو میرا ساتھ نہیں چھڈیا, اج آخری ویلے میں محمد تیرا ساتھ نہیں چھڈاں گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھاں دے اندر حوض کوثر پان کے حضرت صدیق نو پلان کے میرے پیغمبر جنت دے اٹھے دروازے بول کے آکھن گے محبوب سونیا آ میرے اندروں گزر جا, لا حول ولا قوت, دروازہ کھے گا میرے اندروں گزرو, باب السیام کھے گا میرے اندروں گزرو, باب الحج کھے گا میرے اندروں گزرو, باب الزکات کھے گا میرے اندروں گزرو. سارے دروازے بولن گے سونیا ساڈے اندروں گزر جاؤ. او میرے صدیق دی واری آئی, جنت دے دروازے اٹھے بولن گے آکھن گے صدیق آ ساڈے اندروں گزر جا. او میں تے گل کر جاواں رب کعبہ دی قسم جڑا والے دیو باسیو 534 گب دے باسیو او تو تے میں نماز پڑھ دیا جنت مل جائے, حج کرنے آ جنت مل جائے, نماز پڑھنے ہا جنت مل جائے, روزہ رکھنے ہا جنت مل جائے. رب کعبہ دی قسم علماء کرام دے دن رات دے سفر جنت مل جائے. تو تے اج محفل سجائی چوتھی والے نے اج جلسہ کرایا کہ جنت مل جائے, رب راضی ہو جائے. اور جنت ترستی ہے کہ سانو ابو بکر صدیق مل جائے. اللہ حضرت صدیق اکبر نو جنت ترس دی. تو تے میں ہر عمل کر دے کادے واسطے, تسی نہیں لین آئے جنت میرا, اگلی بھی گمون آئے ہو کادے واسطے, تے ایتھے کادے واسطے آئے جے, تسی تا میرے گل اگلی جنت دا کوئی گڑبڑ کرو گے. سبحان اللہ الحمدللہ. اے لازمی بھئی کر صاحب کوئی بھی قرآن پڑھن یا شعر پڑھن اچھا لگے تے سبحان اللہ لازمی کیا کرو, تسی ایتھے کی لین آئے ہو جنت لین واسطے. تے اے دن رات اپنی رات دی کہیں نے صبح ڈیوٹی جانا, کسی نے ذمہ دارا کچھ سارا کچھ چھڈ کے آئے نا کہ اللہ تعالیٰ راضی ہو جائے. کیوں اللہ نو راضی کرنا ہے کہ چول کھان آئے ہو؟ جڑے چاول کھان ہوندے نے انہوں لب دے بھی نہیں, تے جڑے اللہ دی رضا واسطے ہوندے نے انہوں چنگا چوسا لبے. نازی آئے نا اللہ دی رضا واسطے بھئی مازلہ رج کے کھادی ہے, تے جڑا تواڈے جو اللہ دی رضا واسطے آئے وہ بھی رج کے کھادی ہوئے گی. اللہ دی رضا واسطے سارا کچھ کرنے ہیں کہ جنت مل جائے. تے جنت ترس دیئے کہ منو ابو بکر صدیق مل جائے. جنت کیوں ترس دیئے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ حضرت ابو بکر نے ساری زندگی, کیوں مولانا حضرت ابو بکر نے ساتھ میرے نبی دا ساری زندگی نہیں چھٹیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون صدیق ہے؟ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمنہ تلال علیہ الصلوۃ والسلام دا یار, میرے پیغمبر دا دیوانہ, میرے پیغمبر دا دیوانہ, میرے پیغمبر دا پروانہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن بیٹھے ہوئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر میریاں 3 گلاں مینوں بڑیاں پسند نے, مینوں 3 چیزاں بڑیاں پسند نے. پوچھیا گیا سونیا کیڑیاں کیڑیاں؟ نبی پاک نے فرمایا پہلے نمبر تے ابو بکر میرا جی کردا ہے کہ نماز پڑھیے رج رج کے. دوجے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر میرا دل کردا ہے کہ جڑی خوشبو ہے اینوں چنگی طرح میں پسند کراں. تیسرے نمبر تے حضرت ابو بکر صدیق نے فرمایا محبوب سونیا میرا دل کردا ہے کہ بیٹی میری ہوے تے بیوی تہاڈی ہوے, بیٹی میری ہوے تے بیوی تہاڈی ہوے. تے اللہ پاک نے گل سن لی, حضرت عائشہ صدیقہ بیٹی کندی ہے حضرت ابو بکر دی, تے اج بیوی کندی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. جنت کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام ہون گے, نال حضرت ابو بکر صدیق ہون گے. آج لوگوں محبت مصطفیٰ دنیا تے حضرت صدیق نے محبت کیتی تے کائنات دے مولا نے صلہ دکھ دیتا. دعا ہے کہ جو کچھ سنیا سنایا اللہ پاک اس تے عمل دی توفیق عطا فرمائے. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا. وآخر دعوانا ان الحمدللہ رب